نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی حدیث پاک کا مفہوم ہے. حضور فرماتے ہیں کہ کوئی بچہ جدوں قرآن پڑھتا ہے تو تین شخصیات کی تین قسم کے لوگوں کی بخشش ہو جاتی ہے. ایک وہ ماں باپ کے جنہوں نے اپنا بیٹا قرآن واسطے پیش کیتا ہوتا ہے، اور پھر دوسرا وہ استاد کے جس نے قرآن پڑھایا ہوتا ہے، اور تیسرا وہ بچہ کے جس نے قرآن پڑھیا ہوتا ہے. اور میرے بھائیوں، اس مشکل دور دے اندر جدوں مسلمان ملک دے اندر بھی مسٹر چپس دے مضمون نو اہمیت دیتی جائے اور حضرت عمر دے کردار نو اہمیت نہ دیتی جائے، جتھے انگریزاں دے لکھے ہوئے سبجیکٹ تو پڑھائے جان لیکن جس نو میرا رب صدیق فرماوے وہ دی صداقت دے تذکرے نہ پڑھائے جان، ایسے ماحول دے اندر اپنے بچے نو دنیا والوں ہٹا کے دین کی طرف لگانا یہ واسطے بہت بڑا جگرا چاہیے ہے. اور پھر بالخصوص کے آدمی کول پیسہ بھی ہوئے، کیونکہ تساں نے یہ دیکھا ہے کہ جدے کول بچے پالن دے خرچے نہیں نہ ہوندے وہ پھر کہندا ہے کیونکہ سکول دی فیس تو میں دے نہیں سکتا تو بچے کو مدرسے کے اندر داخل کرا دیو. لیکن یہ بھی یاد رکھو انگریز کا سسٹم بغیر فیس دے پڑھان واسطے نہیں سی تیار. تو جیسا بھی ہے تیرے پتر نو میرے محمد کے دین نے پھر بھی قبول فرما لیا ہے. اگر معذور لے کے آیا تو پھر بھی قبول ہے، اگر نابینا لے کے آیا تو پھر بھی قبول ہے، اگر تھوڑا کیا عقل والو کمزور لے کے آیا پھر بھی قبول ہے. لیکن قرآن کی برکتاں اتنیاں نے یار کہ قرآن کے نال جو وابستہ ہو جاتا ہے، میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں اس بات کو سمجھن کی کوشش کرنا. انگلش کے سبق یاد کرنے والے بچے تانوں کبھی بھی سُتیاں خواب وچ انگلش پڑھتے نظر نہیں آن گے، لیکن جو مدارس وچ قرآن پڑھتے ہیں اور یاد کرتے ہیں، کیونکہ میرا اپنے دونوں بیٹے قرآن دے حافظ نے. اور میں کئی دفعہ ایسا ہویا ہے کہ رات کو جدوں میں محفل تو واپس گیا اپنے بیڈ تے لیٹیا تو میں قرآن کی تلاوت کی آواز آ رہی سی اور میں سمجھیا شاید بیٹا سبق بھی یاد کردا ہے. اٹھ کے ویکھیا نیند دے مزے لے رہا سی، مگر نیند دے مزیاں وچ بھی رب دے قرآن کی تلاوت جاری سی. کیونکہ جدوں قرآن دے ماحول نال وابستہ ہو جاتا ہے تو پھر قرآن صرف وہی زندگی دے دن ہی پاکیزہ نہیں کرتا، وہی زندگی دیاں راتاں بھی معطر کر دیتا ہے. پھر قرآن ایسا ماحول دیتا ہے کہ قرآن جب عزت عطا کرتا ہے تو پھر خواباں دے اندر بھی گندگی نہیں رہتی، پاکیزگی رہتی ہے. پھر خواباں دے اندر بھی وہ چہرے نہیں نظر آتے جو 2 سال بعد مرجا جاتے ہیں. وہ چہرہ نظر آتا ہے خواب دے اندر کہ جنہیں کول بہ کے دیکھے ہے وہ بھی کہندا ہے واقسانو من کا لم تارا کتو ہے نہیں واجمالو من کا لم تالے دن نساء ہو. تے جنہ 14 صدیاں بعد دیکھے ہے وہ بھی کہندا ہے سبحان اللہ ما اجمالہ کا ما احسانہ کا ما اکمالہ کا. کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخی کی کتھے جائے علی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ. تو حضرات گرامی، میں اس حوالے نال اس خاندان کو مبارکباد دیاں گا کہ جنہاں نے صاحب حیثیت ہون دے باوجود اپنا ایک بیٹا قرآن کو دیتا ہے اور قرآن سینے کھول دیتا ہے. قرآن کی تعلیم برکتہ عطا کرتی ہے اور پھر دین کا علم حاصل کرنے والا صرف استاداں دی نظر میں نہیں ہوتا، میرے مصطفیٰ دی نظر دے اندر بھی ہویا کرتا ہے. وہ سرکار کی نگاہ رحمت بھی ہوتا ہے. حضور نو پتا ہے. اور یاد رکھو یار، چودھری اگر اپنے گھر کام کرنے والے کمیاں نو نہیں بھول دے تے مدینے والا اپنے نوکراں نو کیویں بھول جایا کرتا ہے. مدینے والا اپنے نوکراں نو بھی تے یاد رکھتا ہے نا. حضور پھر وہ لوگ جو مدارس دے اندر آ کے پڑھتے ہیں وہ کوئی انہاں نو دیکھے نہ دیکھے میرے مصطفیٰ دی نظر دے اندر ہوندے نے کہ میرا دین پڑھا رہے ہیں. میں نے کیونکہ 2 واقعات کا حکم دیتا گیا ہے تو میں ترتیب دے نال جس جگہ کے مناسب موقع آئے گا میں انہاں دا ذکر کر دیاں گا. اور اس وجہ تو پہلے دس رہے ہیں کیونکہ میں نے حکم دیتا گیا ہے تو آن والے دا مضمون بلان والیاں تے ہوندا ہے.
تو جدوں بندہ قرآن نال وابستہ ہو جاتا ہے، جدوں بندہ درود پڑھن لگ پیندا ہے، جدوں بندہ مصلے دا عادی ہو جاتا ہے، حضور فرماندے نے نیک بندے دا تے کمال ہی اتنا ہوتا ہے کہ جدوں مسجد وچ پابندی نال آن جان لگ پیندا ہے نا، اور مسجد وچ اللہ دا ذکر کرتا ہے، تو مسجد دے ماحول دے اندر رہن والے فرشتے اس دے نال مانوس ہو جاندے نے۔ پھر اس بندے دے نال جدوں وہ پہلے آ کے بیٹھ کے درود پڑھتا ہے تو فرشتے بھی اودے کول بیٹھ جاندے نے، جدوں وہ نماز پڑھ کے تھوڑی دیر بیٹھدا ہے تو فرشتے بھی اتنے بیٹھے ہوندے نے۔ پھر ایک وقت آندا ہے وہ تھوڑا جہا بیمار ہو جاتا ہے، پھر مسجد آ نہیں سکتا، تو نمازیاں نال مسجد بھری ہوندی ہے، لیکن فرشتے انہوں تلاش کر رہے ہوندے نے جو ساڈے کول بیٹھ کے مصطفیٰ تے درود پڑھیا کرتا سی، جو ساڈے کول بیٹھ کے اللہ کی بندگی دا انتظار کرتا ہوندا سی۔ پھر ایک نماز تے نہیں آندی اور دوسری نماز تے بھی نہ آوے تو پھر فرشتے بے چین ہو جاندے نے، ہن مسجد چھوڑ کے انہوں ڈھونڈن نکلدے نے جو ساڈے کول بیٹھ کے جانے جانا دا تذکرہ کرتا سی، تو ساڈے کول بیٹھ کے مصطفیٰ دیاں باتاں سناتا سی، کیونکہ جدوں لذت پہ جائے نا نبی دیاں باتاں دی۔ حضرت شیخ شمس الدین آگ رحمت اللہ تعالی علیہ اے سلطان محمد فاتح دے پیر سن اور حضرت ابو بکر صدیق دی نسل وچوں سن، آپ پیر سن سلطان محمد فاتح دے، اور جدوں سلطان محمد فاتح نے قسطنطنیہ فتح کیتا جس نو اج استنبول کیا جاتا ہے، سبحان اللہ، کیونکہ سلطان محمد فاتح نے قسطنطنیہ نو فتح کر کے نام رکھیا سی اسلام بول، پھر بگڑتا بگڑتا استنبول بن گیا، تو قسطنطنیہ موجودہ استنبول ہے۔ تو جدوں فتح کیتا تو لشکر دے اندر حضرت شیخ شمس الدین آگ بھی موجود سن، ایک لشکر دے حصے کی قیادت سلطان فاتح کر رہا سی اور دوسرے کی قیادت شمس الدین آگ کر رہے سن۔ تو جدوں قسطنطنیہ فتح ہو گیا تو حضرت اپنے آستانے تے چلے گئے، تو سلطان محمد فاتح جا کے عرض کرنے لگا حضور ایک خواب سی جو پورا ہو گیا، قسطنطنیہ فتح ہو گیا، میں اس حدیث کا مصداق بن گیا کہ حضور نے فرمایا وہ جنتی ہوے گا جو اس نو فتح کرے گا۔ حضرت کچھ دیر ہن اپنے مصلے تے بٹھا کے مینوں بھی کچھ روحانیت سمجھا دیو، فرمایا بیٹا نہیں تو جا تخت تے بیٹھ۔ انہیں کیا حضور میں کچھ دن آپ کو رہنا چاہنا ہے، تو فرمایا پتر جنوں مصلے دے چسکے آ جان پھر وہ تختاں جوگا نہیں رہتا، سبحان اللہ، جنوں مصلے دے چسکے آ جان پھر وہ تختاں جوگا نہیں رہتا۔ کوئی گدی تے بہ کے اگر مصلے دا چسکا نہیں لیندا تے چائے دی پیالی تے وکدا ہے، کوئی ویل چیئر تے بہ کے چسکا لوے تے کہندا کہ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی چھوڑیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا، جو مصلے دا چسکا لے لینا ہے وہ کہندا ہے کہ تخت سکندری پہ وہ تھوکتے نہیں ہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری۔ سبحان اللہ، نعرہ تکبیر، بلند آواز سے نعرہ رسالت، نعرہ حیدری، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ تو توجہ فرمانا حضرات گرامی، جدوں مسجد قرآن اور حدیث کے نال رابطہ ہو جائے، اور بڑے خوش قسمت لوگ ہوندے نے کہ جنہاں دی پہلی چوائس یہ ہوندی ہے کہ بیٹے نو دین دا خادم بناواں۔ اللہ اکبر، بات نکلدیاں آگے جا رہی ہے تو میں ایک بات عرض کر دیا۔ ایک علاقے دا گورنر سی، دا نام سی نجم الدین ایوب، ایک علاقے دا گورنر سی، نام سی نجم الدین ایوب۔ عمر گزرتی جا رہی ہے لیکن شادی نہیں کی۔ ایک دن بھائی نے کیا کہ نجم الدین عمر گزر رہی ہے تو اجے تک نکاح نہیں کیتا، میں نے پتا چلے ہے کہ بادشاہ وقت بھی اپنی بیٹی واسطے کوئی اچھا رشتہ تلاش کر رہے ہیں، وزیر اعظم کی بیٹی بھی جوان ہے، اگر اجازت دے تو میں بات چلاواں۔ تو نجم الدین نے کیا نہیں، یہ دونوں میرے معیار دیاں نہیں، بادشاہ کی بیٹی ہے اور ایک وزیر زادی ہے اور دونوں میرے معیار دیاں نہیں، یہ میرا ذہن انہاں نال نہیں ملتا۔ بھائی نے کیا کہ پھر تیرا معیار کی ہے؟ اس نے کیا میرا معیار یہ ہے کہ میں نے ایک ایسی بیوی چاہیے کہ جس کا کردار فاطمہ ہو گئے، جو حضرت عائشہ کی سیرت کو سمجھتی ہو گئے، پھر اللہ سانو ایک بیٹا دے گئے
پھر میں باپ بن کے وہ ماں بن کے پھر ایسا پال کے مجاہد بنائیے کہ پھر وہ بیٹا نہ فلسطین نو آزاد کرائے. تو بھائی نے کیا نجم الدین ایسیاں بیویاں آج کل کتوں لبدیاں نے تو انہیں کیا لگن سچی ہوئے نا تے رب سبب پیدا فرما دیتا ہے. دن گزرے ہفتے گزرے ایک دن جمعہ دی نماز واسطے نجم الدین جامعہ مسجد پہنچیا. ادو بڑی مسجد جامعہ ہوندی سی اور باقی سب غیر جامعہ ہوندیاں سن. تو جمعہ دی نماز تو بعد علامہ صاحب مفتی صاحب کو نجم الدین بیٹھا سی گورنر سی. تو یہ ٹائم ہو سی کہ علاقے دی خواتین پردے پیچھے آ کے مسائل پوچھ دیا سن. تو نجم الدین بیٹھا تو علامہ صاحب کو پردے پیچھے ایک خاتون نے لڑکی نے کیا سلام کیتا. تو مفتی صاحب نے کیا بیٹا میں ایک رشتہ بھیجیا سی امیر آدمی بھی سی خوبصورت بھی سی تو انکار کیوں کر دیتا. اس نے کیا دولت بہت سی لیکن میرے معیار کا نہیں سی. علامہ صاحب نے پوچھیا بیٹا پھر تیرا معیار کی ہے. انہیں کیا دولت پاویں نہ ہوئے پر مصطفیٰ دا کردار وہ دے وچ نظر آنا چاہیے ہے. وہ دی زبان تے سچ دا نور ہوئے. وہ دی اکھاں قرآن دے صفحے دیکھن دیاں آتی ہون. پھر وہ ایسا ہوئے کہ اگر میں نماز نہ پڑھا تو میرے تے سختی کرے, اگر میں حیا نہ کراں تو میرے تے سختی کرے. پھر اللہ سانو ایک بیٹا دے دے اسی وہ پرورش کریے تے پھر وہ مجاہد بنے اور بیت المقدس نو فتح کرائے. نجم الدین دے جدوں یہ بات کن دے اندر گئی تو کہندا ہے حضور ادا نکاح میرے نال نہیں کرا دے. سبحان اللہ. ادا نکاح میرے نال نہیں کرا دے. انہاں کیا بیٹا سن لے علاقے وچ اس تو غریب گھر دی لڑکی اور کوئی نہیں. ایک دن پکدا تے دو دن پکدا نہیں. انہیں کیا دولت نو چھڈو ادا میرا معیار ملدا جلدا ہے, ادا میرا ذہن ملدا جلدا ہے. پھر جدوں بات کیتی گئی ادھروں بھی ہاں ادھروں بھی ہاں. پھر نکاح ہو گیا, پھر رخصتی ہو گئی, پھر میاں بیوی رہن لگ پئے. پھر 9 مہینے گزرے. اللہ نے ایک بیٹا عطا کیتا, نام رکھیا گیا صلاح الدین ایوبی. سبحان اللہ سبحان اللہ. نام رکھیا گیا صلاح الدین ایوبی. پھر ماں کی خواہش بھی پتر نے پوری کی تھی, باپ کی خواہش بھی پتر نے پوری کی تھی. اور ماں باپ نے ایسی پرورش بھی کی تھی کہ دولت نے لالچ دیتے گئے مگر آنکھ بھی دولت نے لالچ پیدا نہ کیتا. سونے رکھے گئے مگر سونے کا کوئی سی. ادائی کی معیار سی کہ دل وچ بھی قبضہ محمد کا ہونا چاہیے, زمانے میں بھی قبضہ محمد. واہ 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 واہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, عظمت و شان مصطفیٰ, علماء اہل سنت. ماشاءاللہ ماشاءاللہ. میرے بھائیو آج کتنیاں ماما نے جو امید نال لگ ہو جان تو کیا خواہش کر دیاں نے کہ بیٹے نو سب تو پہلے قرآن دا حافظ بناواں گے. حضرات گرامی اج تو بیٹا جوانی دی دہلیز تے قدم رکھے اگر وہ داڑھی رکھ لوے نا تے ماں بھی کہندی ہے اجے کوئی عمر ہے تیری داڑھی دی, باپ بھی کہندا ہے اجے کوئی عمر ہے تیری داڑھی دی. کوئی تے نہ کولو پوچھے یار جو گل تہاڈی سمجھ بھی چاہیے رب نو کیوں نہیں سی پتہ لگی بغیر عمر دے داڑھی بھیجدے سی. جمدیاں دی داڑھی کیوں نہیں سی؟ کیونکہ عمر نہیں سی. جدوں عمر آئی ادو رب نے دے دیتی. کسی نے کہا سی داڑھی نہیں ہونی چاہیے, فطرت دے خلاف ہے. بندہ جدوں جمدا ہے تو داڑھی نہیں ہوتی. تو بابے نے پتھر چک کے کیا تیرے دند بھی بھنا گا, یہ بھی فطرت دے خلاف نے. جمیا سی تے نہیں سن منہ دے. کیا بات کیا بات. جدوں دنداں دی عمر سی آپ نے ادو دند دے دیتی. جدوں داڑھی دی عمر سی رب نے ادو داڑھی دے دیتی. اور میرے دادا جی فرماندے سن پتر داڑھی کوئی بھی رکھ کے ویکھے ٹکدی ہے. کیوں کہ داڑھی نال حسن وددا نہ تے رب محمد نو نہ رکھن دیندا. سبحان اللہ. کیا بات ہے کیا بات ہے. واہ واہ واہ. یہ داڑھی نال حسن وددا نہ اور روب وددا نہ. میرے بھائیو مصطفیٰ کی کاپی اور نقل دے اندر بڑا کمال ہے. تسی پینٹ شرٹ پہنو جاؤ بازار پھر کے آؤ, ماحول تمہیں بدلیا نظر نہیں آئے گا. تسی کچھا پہن لو بنین پہن لو چلے جاؤ بازار, اس وقت ماحول بدلیا نظر نہیں آئے گا. گھر آؤ سفید لباس پہنو, سر پہ امامہ رکھو, ہاتھ میں تسبیح پکڑ لو. ہن باہر نکلو گے ماحول بدلیا نظر آئے گا. کئی عورتاں نقاب کر لین گیاں کیونکہ میرے دادا جی فرماندے سن کسے پوچھیا سی کہ حضرت مرد کون ہوتا ہے؟ فرمایا جنوں ویکھ کے عورت سمجھے نا پردہ ضروری ہے وہ مرد ہوتا ہے. سبحان اللہ. واہ واہ واہ.
क्या बात। जिन्हों वेख के औरत समझे कि पर्दा जरूरी है वो मर्द होता है, और जिन्हों वेख के समझे बा ये भी अपनी कोई भैन ही लगती है तो फिर वो वास्ते वो मर्द नहीं ना होता यार। तो खैर बात दूर निकल जाएगी, महफिल अभी अगे भी चलनी है, आप तक लंगर भी पहुंचना है। तो खैर मैं अर्ज कर रहा था कि माँ बाप की ख्वाहिश थी कि साडा बेटा आलिम दीन बन जाए, बेटे को शुरू तो कायल किया। अगर असी खुद चाहिए ना तो कभी बच्चियों को कहना ना पवे कि नमाज पढ़ो, वो खुद ही नमाजी बन जाए। मैं बड़ी जिम्मेदारी नाल एक बात कह रही हूं, जो बचपन में दादे के मुसल्ले ते बैठ के खेडते हैं फिर उन्होंने नमाज का कहना नहीं पैंदा। क्योंकि बच्चियां ने वो करना जो तुसी करोगे, जो तुसा बच्चियां सामने करना ना औलाद तुहानू पिक करेगी। घर में कोई सिगरेट पींदा होवे ना तो बच्चा होमवर्क करदिया पेंसिल भी सिगरेट की तरह पकड़दा। तुसी अस्पताल जाओ, छोटा बच्चा नाल सी, बड़े बच्चे को तकलीफ सी, डॉक्टर ने इंजेक्शन लगाया, घर आ गए, छोटा बच्चा उन्हें पेंसिल चुक के टीके लगाए। उन्हें जो देखे वो करेगा। जिस घर में ताश खेडी जाए तो बच्चियां पत्तियां दे नंबर याद हो जाते हैं। जिस घर में लुडो का मिजाज हो उत्थे गोटियां याद हो जांदियां ने बच्चियां नूं। जिस घर के अंदर गलत लतीफे होन बच्चे भी उत्थे गलत लतीफे सीखते हैं। माँ बाप जो करनगे औलाद ने ऐसा करना है। माँ झूठ बोलेगी तो औलाद कभी सच्ची नहीं हो सकती। बाप गीबत करे तो औलाद कभी अच्छी बात नहीं कर सकती। अगर बाप घोड़े ते बहंदियां कुरान पढ़े, माँ चक्की चलाने कुरान पढ़े, पुत्र नेजे ते चढ़ के कुरान पढ़ जाया करता जे, क्योंकि जो देखिया होता है उन्हें करना होता। असी तरबियत ही नहीं कर रहे। असी औलाद को गोद में बिठा के गाने सुनाए ने, नाता नहीं सुनाया। असी औलाद को गोद में बिठा के फिल्मां दियां बातां कीतियां ने, कदी सीने ला के ये भी सुनांदे बड़ा चाहे जियारत दा, बड़ी हसरत वेखण दी, बड़ा चाहे जियारत दा, बड़ी हसरत वेखण दी, किदे वेखण तो पहले मर न जावा या रसूल अल्लाह, किदे वेखण न जावा या रसूल अल्लाह। तू बच्चियां सामने यूरोप वास्ते रोना के वीजा नहीं लगा, तू नौकरियां वास्ते रोना, कभी इंज भी रोया कर छोड़े दे मैं सदमे रोज झल्ला या रसूल अल्लाह, करा मैं खैर मैं अर्ज कर रहा था कि माँ बाप ने बचपन तो ही पुत्र को किया कि बेटा तो दीन पढ़ना है। बेटे का भी जहन बचपन तो बन गया कि दीन पढ़ना। फिर दूर मदरसा सी, अजकल तो बड़िया आसानियां ने, एक शहर में 4-4 मदरसे भी हैं। पहले बड़े दूर दूर मदरसे होंगे सन। हुजूर गौसे आजम जदों दीन पढ़न जा रहे सन तो मां ने कहा सी पुत्र एक बारी मिल लै, तू आना तो मैं नहीं आना। फिर जदों वापस आए तो मां की कबर की हाजिरी दी। हजरत ख्वाजा नूर मुहम्मद मुहारवी जदों पढ़ने वास्ते निकले तो तकरीबन 7 साल उम्र से घरों निकले। फरमाते ने मैं दीन पढ़ के जदों वापस आया तो मेरी दाढ़ी में कुछ बाल सफेद भी आ चुके सन। मैं अपने घर में दाखिल होया तो मेरी मां ने ना दुपट्टा चेहरे ते रख के किया पर्दे वालियां दा घर है, बगैर इजाजत किवें आया है? मैं कि अम्मा पर्दा हटा दे, तेरा नूर मुहम्मद आया है।
इतना जमाना दूर रहना माँ बाप को। अजकल तो बड़ियां आसानियां ने ना, तो दूर मदरसा सी, बच्चे का नाम सी सादोद्दीन, मदरसे दाखिल तो हो गया लेकिन ज़हन कोई चीज कबूल ना करे, रट्टे भी लगाए मगर सबक याद ना हो। उस्ताद जदों सबक सुनन तो कमजोर, एक लफज भी याद नहीं। एक दिन उस्तादा ने कहा, बेटा मैं किसी को कहना तेनों तेरे घर छोड़िया, तू कोई काम सीख, दुकानदारी कर, जमींदारी कर, ये दीन पढ़ना तेरे वास्ते मुश्किल है क्योंकि तेनों कोई चीज याद ही नहीं हो रही। तो उस्तादा ने अगे ना हाथ जोड़ के कहा कि इंज ना करो, माँ बाप का बड़ा शौक सी मैं आलिम बना, मेरा अपना भी शौक है, तो मैनू ना क्लास रूम के कोने च बिठा दे भी हो, अगर रोटी नहीं भी दियोगे तो मंग तंग के गुजारा कर लवांगा, कभी ना कभी तो मेरा मालिक करम करेगा और मेरा ज़हन भी कोई ना कोई चीज कबूल कर लेगा। क्या चलो मैं नहीं भेजता, लेकिन उस्ताद मिसाल देंदे सन कि सादोद्दीन जैसा निखटू ना बने, ये बड़ा नालायक है। कहते हैं कि बच्चे जदों रात को सो जाते सन, मैं चिराग जला के सबक पढ़ता सा, सुबह फिर भुल जाता सा। हफ्ते गुजरे, महीने गुजरे, लगन बड़ी, बड़ियां दुआवां करा कि मैं भी दीन दा आलिम बना, कुरान मेरे सीने में भी महफूज हो जाए। एक रात मुताला कर रहे हैं, दरवाजे से दस्तक हुई, मैं उठ के दरवाजा खोलिया तो एक आदमी पहली दफा देखे है। कहता सादोद्दीन जदों याद नहीं होता तो क्यों मेहनत करना है, बड़ी प्यारी हवा भी चलती है, आप बाग की सैर करके आने हैं। सादोद्दीन ने कहा, जनाब जाओ तुसी बाग की सैर करो, कोई रोकने वाला नहीं, लेकिन मेरे सामने कुरान का बागीचा खुला है, मैनू इहदियां खुशबुआं लैण दिओ। सुभान अल्लाह। मेरे सामने हुजूर दे दीन का बागीचा खुला है, मैनू इहदियां खुशबुआं लैण दिओ। उन्हें कहा तेरी मर्जी। चला गया, कुछ देर बाद फिर वापस आया। सादोद्दीन गल मन लै, बाग में बड़ी रौनक लगी है, बड़ियां सोहणियां हवावां ने। क्या मैं जो कह रहा ना, तुसी जाओ हवावां खाओ, मैनू तंग न करो। चला गया, तीसरी मरतबा फिर आके कहता सादोद्दीन एक बारी बाग जाके वेख ते सही, इस बाग में हुण गुलाब का फुल नहीं खिड़िया, नबूवत का फुल खिड़िया होया है। मदीने तो आका तशरीफ ले आए हुए ने, गुंबद खजरा तो निकल के तेरे वास्ते आए ने, तेनों हुजूर पे बुलाते ने। सादोद्दीन कहते ने जदों हुजूर का नाम सुनिया तो फिर तो मैं जुतियां पाना भुल गया, फिर मैं दौड़ पिया। मैं जदों बाग पहुंचिया तो आका करीम का चेहरा देखिया तो कलेजे ठंड पै गई। आका करीम ने पकड़ के मैनू सीने लगाया, फरमाया सादोद्दीन इतना मेरे कुरान नाल प्यार के सारी सारी रात जाग के पढ़दा है, इतना मेरी हदीस नाल प्यार और दीन नाल प्यार के याद कुछ भी नहीं रहता, फिर भी मेहनत करता है। मैं अर्ज की आका मेहरबानी करो, कुछ दुआ करो कि मेरा ज़हन सही हो जाए। हुजूर ने फरमाया तेरी लगन वेख के ताई ते मदीनियों में आया है, अल्लाह की अता दे नाल, जरा मुंह खोल। मैंने मुंह खोलिया, हुजूर ने लुआबे दहन शरीफ मेरे मुंह के अंदर डालिया। फरमाते ने मैं बड़ा शहद चखदा सा, पर हुजूर दे लब दी मिठास ने सारे मिठियां दे जायके सुभान अल्लाह, सुभान अल्लाह। किस्मत के रश कर रहा सा, ओ लब जो अबू बकर की एड़ी ते लगे तो जहर खत्म कर देवे, अली दी अख ते लगे तो आशोबे चशम खत्म कर देवे, कतादा दी अख ते लगे तो निकलिया आना ठीक कर देवे, पिंडलियां टुट जान लब लगान तो पिंडलियां जुड़ जान, पानी खारी हो जान लब सुटन तो मिठे कर देन, हसनैन नू गुड़ती किस लब दी मिले, ओ लब अज मेरे मुंह के अंदर गई। हुजूर ने फरमाया जा बेटा अल्लाह करम करेगा। ये लफ्ज फरमाए हुजूर अखा तो ओझल हो गए। मैं अपने कमरे वल चल पिया, आए जमाले नाज दिखा कर चले गए, ख्वाबीदा जिंदगी थी जो जगा कर चले गए। मैं कमरे में बाद पहुंचया, मैं जितनियां रातां जाग के पढ़िया सी अज सारा मैनू हिफज होया सी, अज सारियां किताबां मेरे ज़हन के अंदर सन, अज इल्म का समंदर सी। मैं फजर तक दुरूद पढ़ता रहा, फिर नमाज फजर पढ़ी, फिर क्लास रूम सज गया। मैं निखट्टू सा एक कोने च बहंदा सा, उत्थे जाके बैठ गया। उस्ताद तशरीफ ले आए, अज किताब खोली, एक इबारत पढ़ के जो सब तो लायक तालिब इल्म सी, क्या बेटा उठ जरा इसका हल निकाल, तरकीबे सरफी और नावी कर।
اس سے گفتگو کر سمجھا عبارت. انہیں کیا حضور بہت مشکل عبارت ہے, آج میرا ذہن قبول نہیں کر رہا. انہوں نے کیا تم ہی ساتھ دن جیسا نکھٹو ہو گئے ہیں. دوسرا اٹھے, انہیں کیا بہت مشکل عبارت ہے, میرے کو نہیں پڑھی جائے گی. آج جتنے سن نہ سب کہتے ہیں عبارت مشکل ہے. جدوں ساریاں نے کیا نہ اج نہیں پڑھیا جائے گا. سادو دین کہندے نے پہلا دن سی میں ہاتھ چک کے کیا اجازت ہوئے تے میں عبارت پڑھ دے ہاں, میں عبارت تے گفتگو کر دے ہاں. استادہ نے کیا تیرے جیسا نکھٹو جنوں سوکھیاں عبارتاں نہیں سن پتا, اتنی مشکل عبارت تو کج پڑھے گا. میں کیا پہلے ہاتھ بھی تے کدی کھڑا نہیں سی نہ کیتا, اج ہاتھ کھڑا کیتا ہے موقع تو دے دیو. حضور استادہ نے کیا چل پھر کھڑا ہو جا, پڑھ ذرا میرے سامنے عبارت. کہندے نے میں نے پہلے اللہ کی حمد بیان کی تھی, پھر حضور تے درود پڑھیا, پھر عبارت پڑھی, پھر جدوں میں گفتگو شروع کی تھی صرفی اور صرفی ناوی ترکیباں کرنیاں شروع کی تھیاں. استاداں دے متھے تے پسینہ آ گیا. کیا سادو دین رک, پہلے دس تو اوہی ہے جڑا ایتھے بیٹھیا کردا سی. میں کیا حضور اوہی ہاں. فرمایا میں نہیں مندا, اج تے علم دا سمندر ہے, اج تے تیری زبان موتی بھی بکھیرتی ہے. میں کیا حضور بس تبدیلی آ گئی. انہاں کیا کیوں کہ کس طرح آئی. میں کیا تواڈے طالب علماں نو حافظے تے مانے مینوں محمد دے کرم تے مان سی, اج آقا نے مینوں نواز دیتا. پھر وہ سادو دین تفتزانی بن کے زمانے تے چمکے. علماء بیٹھے نے, کیا اج کوئی عالم بن سکتا ہے جب تک سادو دین نو نہ پڑھ لگے. لکھیاں کتاباں مدارس وچ پڑھائیاں جاندیاں نے, میرے مصطفیٰ دے کرم نے اس طرح نواز دیتا. ادا کی مطلب ہے کہ مصطفیٰ طالب علماں نو اپنی نظر وچ رکھ لے, حضور طلباء نو اپنی نظر دے اندر رکھتے ہیں. اور بندہ مخلص ہو کے جدوں دین سیکھے نا, اج کل تو شاید کچھ لوگ کاروبار کی نظر نال نعتاں بھی پڑھتے ہیں تے تقریراں بھی کرتے ہیں. اج کل تے ریٹ بھی طے ہوندے ہیں, اج کل تے مل بھی لائے جاندے ہیں. میرے دادا جی رحمت اللہ علیہ فرماندے سن, پتر اپنا مل نہ لاویں, حضور دا نوکر بن کے لویں. حضور دے نوکر بے مل ہوندے نے, انہاں دا مل نہیں ہوندا. جڑے مل لاندے نے پھل نہیں پا سکتے, جڑے بغیر مل دے کام کرتے نے پھر عطا محمد بندیالوی جیسے استاد کل بن کے زمانے تے چمکتے نے. تو خیر جدوں بندہ مخلص ہو جاتا ہے نا, کوئی کام رب دی رضا واسطے کرو. میرے اور تواڈے پلے رب دی رضا واسطے کچھ نہیں الا ماشاءاللہ. تانوں بانیاں نے محفل نے دعوت دیتی, تسی آ گئے. 3 گھنٹے بیٹھو, 4 گھنٹے بیٹھو, کوئی مسئلہ نہیں. صرف اتنا سوال کرنا چاہنا ہے کہ جس لگن نال بانیاں نے محفل دی دعوت تے آئے ہو, کدی زور دے وقت رب دی دعوت تے بھی اسی لگن نال گئے ہو. یہ مطلب ہے اسی رب واسطے خالص نہیں ہیں, مخلص نہیں ہیں. دوسرا واقعہ جس کا میں نے حکم دیتا گیا, میں مارکی داخل ہو رہا سا تو میں نے بزرگاں نے حکم دیتا کہ یہ واقعہ ضرور بیان کریں, اور اسی واقعہ تو بعد میں اپنی گفتگو ختم کر دیاں گا کیونکہ محفل ابھی چلنی ہے. حضرت شیخ بزاز رحمت اللہ تعالیٰ علیہ بہت بڑا نام ہے علمی دنیا دے اندر. ساری قوم نو کرکٹ دے کھلاڑیاں دے نام تے بڑے اچھے آندے ہونے, اپنے ملک دے نہیں دوسرے کافراں دے ملک دے بھی نہ کرکٹ دے کھلاڑیاں دے نام آندے ہوں گے. محافل میلاد بھی ساری جو بچیاں بھیناں ماواں بہندیاں نے انہاں نو ہر ڈرامے دا سین بھی پتہ ہوندا ہے تے ہر اداکار اور اداکارہ دا نام بھی پتہ ہوندا ہے. یارو کدی گھر اپنی خواتین کولو یہ بھی پوچھیو با حضور دی ازواج دے نام بھی تانوں آندے نے, حضور دی بیٹیاں دے نام بھی تانوں آندے نے. کتنے ایسے لوگ نے کہ جنہاں نو حضور دے بیٹیاں دے نام نہیں پتہ. میرے بھائیوں میں دعوت فکر دینا ہے, کیا تانوں پتہ ہے کہ عبدالعزیز پرہاروی کون سی؟ ساری قوم کو نہیں پتہ. ساری قوم کو اتنا پتہ ہے کہ عنایت شاہ بس وہ رقص ہوندے سن تے نچدے سن تے بلے شاہ نو مرید بنا کے نچایا. تانوں یہ نہیں پتہ ہوئے گا کہ برے صغیر وچ سب تو بڑی فقہ دی کتاب بھی عنایت شاہ نے لکھی ہوئی, کیونکہ جو جس لایا گلی تھی وہ دے پیچھے چلی.
ਜਿਸ ਤੋਂ ਜੋ ਦਸਿਆ ਅਸਾਂ ਮੰਨ ਲਿਆ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਅਸਲ ਹੀਰੋ ਕੌਣ ਨੇ। تو شیخ بزاز علیہ رحمہ آپ اپنی تن ورتی بیان کرتے ہیں. ایک ہوتی ہے جگ ورتی جو لوگوں کو سنی ہوئے، ایک ہوتی ہے تن ورتی جو اپنے نال بیتی ہوئے. فرماتے ہیں کہ میری تعلیم دا جو آخری دور سی نا وہ مکہ پاک گزریا. سینے حرم میں بیٹھ کے علماء کو پڑھتا بھی سا. کسی نے ترس کھا کے جو چھوٹا جہا کمرہ میں دے دیتا سی. کدی مل جاتا سی تو کھا لینا سا، نہیں سا ملتا تو آب زمزم ویسے ہی بھوک دی کمی پوری کر دیتا. لیکن میرے تے 3 دن ایسے گزرے کہ میں نے کھان واسطے کوئی چیز نہ ملی. پانی پی پی کے گزارا کر رہا سا اور کسی کو منگدیاں بھی شرم آتی ہے. پرانے علماء فرماتے سن دین پڑھتے ہیں تے ہاتھ نہیں پھیلانا، کسی اگے ہاتھ پھیلایا تے کل ہاتھ کی نہیں دساں گے. جڑے چودھری سامنے ہاتھ پھیلا لین نا پھر جمعے تے نہیں دس سکتے بس تیرا پتر شراب پیندا تے شراب دے بارے حکم کی. جڑا کسی اگے ہاتھ پھیلا لین نا پھر نہیں دس سکتے بس تو سود کا کاروبار کرتا ہے اور سودی دے بارے حکم کی. پھر حق دسنا مشکل ہو جاتا ہے، پھر زباناں گم ہو جاتی ہیں. حق کوئی دس سکتا ہے کہ جو بھوکا بھی رہے پھر بھی کبھی انہیں جانا انہیں مانا نہ رکھا ویسے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. سبحان اللہ سبحان اللہ. تو کہتے ہیں کہ تیسرا دن سی، بھوک بڑی شدت دی. میں اپنے حجرے وال جا رہا سا تو مکہ پاک دی گلی وچ مینوں ایک تھیلی ملی. کہتے ہیں کیا خوبصورت کپڑا سی اس تھیلی دا. میں نے تھیلی چکی تو اچھی خاصی وزنی سی. کسی دا مال سی لیکن اٹھا کے نہ میں اپنے کمرے چ لے گیا، بکسے چ رکھ دیتا. کھولیا نہیں، مور لگی سی اس دے اوتے. اگلی نماز واسطے جدوں سینے حرم وچ پہنچیا تو ایک بزرگ اعلان کر رہے سن کہ میری ایک تھیلی گری ہے، وہ دے وچ میرا کوئی ضروری سامان ہے، اگر کسی کو ملی ہے تو مینوں دے دے، میں انعام دے طور پہ انہوں 500 دینار دیاں گا. ایک ہوندہ ہے درم، ایک ہوندہ ہے دینار. درم چاندی دے سکے نو کیا جاندہ سی، دینار سونے دے سکے نو کیا جاندہ سی. اور حضرت مولانا اشرف سیالوی شیخ الحدیث علیہ رحمہ فرماندے سن 4.5 ماشے سونا ایک دینار بھی ہوندہ سی. 4 ماشے سونا ایک دینار وچ ہوئے تے 500 دینار ہون تے کتنے تولے بنتا ہے گھر جا کے حساب لا. فرماندے نے میں جب اعلان سنیا تو گھبرا گیا. اس تھیلی اتنی قیمتی چیز کہ جدے پیچھے بابا 500 سونے دے سکے دے رہے. تو میں نے سوچیا کہ یہ سونے دے سکے لینا میرے واسطے جائز نہیں، کیونکہ میرے کو تھیلی اگر اس دی وہی ہے تو میں دے دیاں گا، میں پیسے مل جان گے، میرے تو کئی سال عشرت نال گزرن گے. میں کیا بابا جی نماز پڑھ کے ذرا نا میرا اتنے حجرا ہے اتنے چلو، شاید تہاڈا کام بن جائے. میں بابا جی کو لے کے نال چلا گیا. میں نے رستے پوچھ لیا کہ تھیلی دا رنگ کیسا سی، کپڑا کیسا سی. میں سمجھ گیا کہ تھیلی اسے بابے جی. میں نے جدوں تھیلی بکسے چوں نکالی تو اس نے کہا کہ جس رب دے گھر وچ کھڑے ہو کے میں اعلان کیتا ہے نا، وہ دی ذات دی قسم ہے کہ یہی تھیلی میری. میں تھیلی حوالے کر دیتی، بابا جی تہاڈی امانت رکھو. میں کھولی نہیں کیونکہ مور لگی سی. بابے نے اپنی کمر نال بنی 500 دینار کی تھیلی کھولی. کہندا بیٹا تیرا انعام ہے. کہندے نے ہاتھ تو اگے بڑھایا لیکن دل نے آکھیا ظالمہ کوئی کام تے رب واسطے بھی کر لیا. واہ واہ واہ. وہ تھیلی اگے کر رہے سن، میں ہاتھ پیچھے کر کے کیا بابا جی نہیں، پیسے بھی تہاڈے نے، تھیلی بھی تہاڈی ہے، مینوں تو ملی سی، میں تو استعمال ہی نہیں سا کر سکتا، میرے واسطے تو جائز ہی نہیں سی. بابے نے کیا پتر میں خوشی نال دے رہے ہیں. میں کیا نہیں، یہ بدلہ تہاڈے کولوں نہیں رہنا، رب کولوں رہنا. بابے نے تھیلی دا منہ کھولیا تو وچوں کچھ دینار نکال کے کیا چل یہ رکھ لے. میں کیا جدوں کم واسطے رب واسطے کم کرنا ہے تو پھر کچھ کی لینے، پھر وہ جانے تے میں جانا. بابے نے کیا ہوں تینوں دساں اس تھیلی کی ہے جو گمی سی. انہیں کھولی، ہیریاں دا ایک ہار سی.
اور میں زندگی کتنی چمک دی چیز کدی نہیں سی دیکھی. اکھاں چندیا گئیاں, ادھر سونے دے سکے ادھر ہیرے ہی ہیرے. بر بابا دعا دیتا چلا گیا. شام تک مینوں بھی کھانا مل گیا. وقت گزرے, کئی ہفتے گزرے, مہینے گزرے, 2 سال گزر گئے. مینوں پتہ چلیا کہ نیشا پور دے قریب ایک جگہ تے نا مدرسہ, اتنے استاد کی ضرورت ہے. تو میں سفر شروع کیتا. سمندری سفر سی, جا رہے آسا, رستے طوفان آیا, بیڑا اس کی نظر ہو گیا اور وہ بیڑا غرق ہو گیا. مینوں لوگاں دا نہیں پتا کہ جیندے مرے کی ہویا, لیکن ایک پھٹا میرے ہاتھ آیا سی. میں تیرتا تیرتا ایک جزیرے تک پہنچ گیا. قریب ایک مسجد نظر آئی. میں سمجھ گیا مسلمان آباد نے. مسجد میں جا کے میں نے وضو کیتا, شکرانے دے نفل پڑھے, پھر بیٹھ کے قرآن کی تلاوت کرنے لگ پیا. تو لوگ میری آواز سن کے آئے. میں خاموش ہو گیا. تو کہندے نے تو قرآن پڑھ لینا. میں کیا پڑھا بھی لینا. انہوں نے کیا کہ ساڈے امام صاحب چند دن پہلے فوت ہو گئے. تو سانو کوئی نماز پڑھانے والا نہیں, تو اتنے ساڈا امام بن جا. اسی اچھی تنخواہ دیا, تینوں کر دیا. میں نے کیا میں جس مقصد واسطے جا رہا سا اتنے پورا ہو رہا ہے, تو میں اتنے رہ گیا. چند دن گزرے, مینوں ایک کاغذ کا ٹکڑا ملیا. قلم دمات لے کے میں ایک حدیث لکھ رہا سا. تو لکھدا دیکھ کے انہوں نے کیا تو لکھنا بھی جاننا ہے. میں کیا ہاں. کہندے نے سانو لکھنا بھی سکھا, تیری تنخواہ ڈبل کر دیں. بڑی میری عزت کے عالم بھی ہے, لکھنا بھی جانتا ہے, پڑھا بھی سکتا ہے, قرت بھی اچھی ہے, نیک بھی بڑے. چند دن اور گزرے تو مینوں لوگ کہنے لگے کہ تسی جوان ہو, اکیلے رہنا اچھا نہیں. ساڈے جو استاد سن جو فوت ہو گئے نے, انہوں دی بیوی تو پہلے فوت ہو گئی سی, ایک انہوں دی جوان کماری بیٹی رہ گئی ہے. اجازت ہوئے تو اس بچی کی رضا معلوم کر کے تہاڈا نکاح نہ کر دئیے, وہ بھی ایک عالم کی بیٹی ہے. میں کیا ٹھیک ہے, تسی اگر چاہتے ہو تو میں کر لواں گا. رضا معلوم ہو گئی, نکاح ہو گیا. میں دولہا بن کے اپنی دلہن دے کمرے گیا. وہ حجاب کر کے بیٹھی سی. کہتے نہیں کہ میں نے سلام کیتا, اس نے جواب دیتا. میں نے گھونگٹ اٹھایا تو وہی ہار جو بابے والا سی اس لڑکی دے گلے چ پیا ہوا. فرماتے نے کہ میں تو لڑکی نال گل کرنا ہی بھول گیا. میں تو سوچن لگ پیا وہ بابا کون سی, یہ ہار اتنے کس طرح آیا, اس لڑکی نو کیویں ملیا. اسی سوچ وچ نہ فجر دی آزان ہو گئی. میں ساری رات ہار دیکھتا رہا, بیوی نال بات تک نہ کیتی ہے. واقعہ علماء دیوبند نے بھی لکھے, بات تک نہ کیتی. آزان ہوئی, میں مسجد چلا گیا. خواتین میری بیوی کو لائیں. بیوی میری نے دسیا کس لالچی بندے نال تسا میرا نکاح کر دیتے. وہ ساری رات ہیریاں کا ہار ویکھدا رہا, میرے نال تے گل بھی نہیں کیتی. اتنا لالچی آدمی. بیویاں نے اپنے خاندان کو دسیا. میں اجے فجر پڑھا کے مسجد میں بیٹھے ساتھی, وہ آگے انہوں نے کیا مولوی صاحب بڑا دکھ ہویا, تسا لڑکی کا دل توڑیا. وہ کہندی ہے تسی ساری رات ہار ہی دیکھتے رہے ہو. میں کیا بیٹھو, ہوں تمہیں دساں کیوں دیکھتا رہا. میں پھر ماضی کا وہ قصہ دہرایا. جدوں میں ساری گل دسی نا کہ یہ ہار مینوں مکے دی گلی چو ملیا سی, تے میں اس بابے نو دتا سی جو اس دا مالک سی. میں سوچتا رہا وہ بابا کدھر ہے, ہار اتنے کس طرح پہنچیا. تو مسجد نعرہ تکبیر و رسالت نال گونج اٹھی. میں کیا تمہوں کی ہویا. انہاں کیا وہی ساڈا امام سی جس نو تو اتنے ویکھیا سی, وہی اسی لڑکی دا باپ سی. اور اسی نعرہ اس وجہ تو مارے ہے, اللہ کی حمد اس وجہ تو بیان کیتی ہے. وہ جدوں واپس آئے سن تے اکثر کہندے سن, لوگوں میں زندگی جنا ایک ہی ویکھے ہے, میں زندگی مرد ایک ہی ویکھے ہے. نہ سونے دی چمک نہ ہیریاں دی چمک دی اپنی لالچ پیدا کر سکی. میں ایک ویکھے ہے جنہیں سونا ہوندیاں بھی کم رب واسطے کیتا ہے, ہیرے ہوندیاں بھی کم رب واسطے کیتا ہے. نہ ہیریاں بھی خیانت کیتی نہ سونا لیا. کہندے سن دعا کرو
ایک باری کدی پھر ملے میں اپنی بیٹی وہ حوالے کر کے جانا، میں اپنی بیٹی وہ نگاہ چ دے دے ہاں اساں تے نعرے مارے سن کہ ساڈے استاد کی مراد پوری ہو گئی۔ میں کہ ہن میری بھی تے سنو، جی وہ دینار رکھ لیندا یہ انعام تے نہ ملدا، میں رب واسطے کم کیتا سی، رب ہیریاں دا مالک بھی مینوں بنایا، ہیریاں والی دا مالک بھی مینوں بنا دیتا ہے۔ بس مخلص ہو کے اپنے رب واسطے کم کرو۔ آخر دعوانا الحمدللہ۔ سبحان کہ ماں باپ نے بچپن تو ہی پتر کو کیا کہ بیٹا تو دین پڑھنا ہے، بیٹے دا بھی ذہن بچپن تو بن گیا کہ دین پڑھنا ہے۔ پھر دور مدرسہ سی، اج کل تو بڑی آسانیاں نے، ایک شہر بھی 4 مدرسے بھی ہیں، پہلے بڑے دور دور مدرسے ہوندے سن۔ حضور غوث اعظم جدوں دین پڑھن جا رہے سن تو ماں نے کیا سی پتر ایک باری مل لے، تو آنا ہے تے میں نہیں آنا۔ پھر جدوں واپس آئے تو ماں کی قبر کی حاضری دی تھی۔ حضرت خواجہ نور محمد مہاروی جدوں پڑھن واسطے نکلے تقریباً 7 سال عمر سی گھروں نکلے، فرماندے نے میں دین پڑھ کے جدوں واپس آیا تو میری داڑھی وچ کچھ بال سفید بھی آ چکے سن۔ میں اپنے گھر میں داخل ہویا تو میری ماں نے نا دوپٹہ چہرے تے رکھ کے کیا یہ پردے والیاں دا گھر بغیر اجازت کیویں آیا ہے؟ میں کہ اماں پردہ ہٹا دے، تیرا نور محمد آیا ہے۔ سبحان اتنا زمانہ دور رہنا ماں باپ کو۔ اج کل تے بڑی آسانیاں نے نا، تو دور مدرسہ سی، بچے دا نام سی سعدالدین، مدرسے داخل تو ہو گیا لیکن ذہن کوئی چیز قبول نہ کرے، رٹے بھی لگائے مگر سبق یاد نہ ہو۔ استاد جدوں سبق سنن تو کمزور، ایک لفظ بھی یاد نہیں۔ ایک دن استادہ نے کیا بیٹا میں کسی نو کہنا تینوں تیرے گھر چھوڑے ہوں، تو کوئی کم سکھ، دکانداری کر، زمینداری کر، یہ دین پڑھنا تیرے واسطے مشکل ہے کیونکہ تینوں کوئی چیز یاد ہی نہیں ہو رہی۔ تو استادہ نے اگے نہ ہاتھ جوڑ کے کیا کہ انج نہ کرو، ماں باپ دا بڑا شوق سی میں عالم بنا، میرا اپنا بھی شوق ہے، تو مینوں نہ کلاس روم دے کونے چ بٹھا دے بھی ہو، اگر روٹی نہیں بھی دیو گے تو منگ تنگ کے گزارا کر لواں گا، کدی نہ کدی تو میرا مالک کرم کرے گا اور میرا ذہن بھی کوئی نہ کوئی چیز قبول کر لے گا۔ کیا چلو میں نہیں بھیجدا، لیکن استاد مثال دیندے سن کہ سعدالدین جیسا نکھٹو نہ بنے، یہ بڑا نالائق ہے۔ کہندے نے کہ بچے جدوں رات کو سو جاندے سن میں چراغ جلا کے سبق پڑھدا سا، صبح پھر بھول جاتا سا۔ ہفتے گزرے، مہینے گزرے، لگن پڑی، بڑیاں دعاواں کراں کہ میں بھی دین دا عالم بنا، قرآن میرے سینے وچ بھی محفوظ ہو جائے۔ ایک رات مطالعہ کر رہے ہیں، دروازے تے دستک ہوئی، میں اٹھ کے دروازہ کھولیا تو ایک آدمی پہلی دفعہ دیکھے ہے، کہندہ ہے سعدالدین جدوں یاد نہیں ہوندہ تو کیوں محنت کرنا ہے، بڑی پیاری ہوا بھی چل دی ہے، آپ باغ دی سیر کر کے آنے ہیں۔ سعدالدین نے کیا جناب جاؤ تسی باغ دی سیر کرو، کوئی روکن والا نہیں، لیکن میرے سامنے قرآن دا باغیچہ کھلا ہے، مینوں ادیاں خوشبوواں لین دیو۔ سبحان اللہ۔ میرے سامنے حضور دے دین دا باغیچہ کھلا ہے، مینوں ادیاں خوشبوواں لین دیو۔ انہیں کیا تیری مرضی، چلا گیا، کچھ دیر بعد پھر واپس آیا۔ سعدالدین گل من لے، باغ وچ بڑی رونق لگی ہے، بڑیاں سونیاں ہواواں نے، کیا میں جو کہہ رہے ہیں نا تسی جاؤ ہواواں کھاؤ، مینوں تنگ نہ کرو۔ چلا گیا، تیسری مرتبہ پھر آ کے کہندا ہے سعدالدین ایک باری باغ جا کے ویکھ تے صحیح، اس باغ وچ ہن گلاب دا پھل نہیں کھڑیا، نبوت دا پھل کھڑیا ہویا ہے۔ مدینے تو آقا تشریف لے آئے ہوئے نے، گنبد خضرا تو نکل کے تیرے واسطے آئے نے، تینوں حضور پہ بلاندے نے۔ سعدالدین کہندے نے جدوں حضور دا نام سنیا تو پھر تو میں جتیاں پانا بھول گیا، پھر میں دوڑ پیا، میں جدوں باغ پہنچیا تو آقا کریم دا چہرہ دیکھیا تو کلیجے ٹھنڈ پہ گئی۔ آقا کریم نے پکڑ کے مینوں سینے لگایا، فرمایا سعدالدین اتنا میرے قرآن نال پیار کے ساری ساری رات جاگ کے پڑھدا ہے، اتنا میری حدیث نال پیار اور دین نال پیار کہ یاد کچھ بھی نہیں رہندا پھر بھی محنت کردا ہے۔ میں عرض کیتی آقا مہربانی کرو،
कुछ दुआ करो कि मेरा ज़हन सही हो जाए। हुजूर ने फरमाया तेरी लगन वेख के ताई ते मदीनियों में आए हैं अल्लाह की अता दे नाल, जरा मुंह खोल। मैंने मुंह खोलिया, हुजूर ने लुआबे दहन शरीफ मेरे मुंह के अंदर डालिया। फरमाते ने मैं बड़ा शहद चखदा सा पर हुजूर दे लब दी मिठास ने सारे मिठियां दे जायके सुभान अल्लाह, सुभान अल्लाह। किस्मत के रश कर रहा सा ओ लब जो अबू बकर की एड़ी ते लगे तो जहर खत्म कर देवे, अली दी अख ते लगे तो आशोबे चशम खत्म कर देवे, कतादा दी अख ते लगे तो निकलिया आना ठीक कर देवे, पिंडलियां टुट जान लब लगान तो पिंडलियां जुड़ जान, पानी खारी हो जान लब सुटन तो मिठे कर देन। हसनैन नूं गुड़ती किस लब दी मिले, ओ लब अज मेरे मुंह के अंदर गई। हुजूर ने फरमाया जा बेटा अल्लाह करम करेगा। ये लफ्ज फरमाए हुजूर अखा तो ओझल हो गए। मैं अपने कमरे वल चल पिया, आए जमाले नाज दिखाकर चले गए, खाबीदा जिंदगी थी जो जगा कर चले गए। मैं कमरे विच बाद पहुंचया, मैं जितनियां रातां जाग के पढ़िया सी अज सारा मैनू हिफज होया सी, अज सारियां किताबां मेरे ज़हन दे अंदर सन, अज इल्म दा समंदर सी। मैं फजर तक दुरूद पढ़दा रहा, फिर नमाज़े फजर पढ़ी, फिर क्लास रूम सज गया। मैं निखट्टू सा एक कोने च बहंदा सा, उत्थे जाके बैठ गया। उस्ताद तशरीफ ले आए, आज किताब खोली, एक इबारत पढ़ के जो सब तो लायक तालिब इल्म सी, क्या बेटा उठ जरा इसका हल निकाल, तरकीबे सर्फी और नावी कर, इससे गुफ्तगू कर, समझा इबारत। उन्हें किया हुजूर बहुत मुश्किल इबारत है, आज मेरा ज़हन कबूल नहीं कर रहा। उन्होंने किया तुम ही सातों दिन जैसा निखट्टू हो गए हैं। दूसरा उठे, उन्हें किया बहुत मुश्किल इबारत है, मेरे को नहीं पढ़ी जाएगी। आज जितने सन ना सब कहते ने इबारत मुश्किल है, जदों सारिया ने किया ना अज नहीं पढ़िया जाएगा। सादो दिन कहते ने पहला दिन सी, मैं हाथ चुक के किया इजाजत होवे ते मैं इबारत पढ़दे हाँ, मैं इबारत ते गुफ्तगू करदे हाँ। उस्तादा ने किया तेरे जैसा निखट्टू जिन्हों सौखियां इबारत नहीं सन पता, इतनी मुश्किल इबारत तू किज पढ़ेगा। मैं किया पहले हाथ भी ते कदी खड़ा नहीं सी ना कीता, अज हाथ खड़ा कीता, मौका तो दे दियो। उस्तादा ने किया चल फिर खड़ा हो जा, पढ़ जरा मेरे सामने इबारत। कहते ने मैंने पहले अल्लाह की हमद बयान की थी, फिर हुजूर के दरूद पढ़िया, फिर इबारत पढ़ी, फिर जदों मैं गुफ्तगू शुरू की थी सरफी और सरफी नावी तरकीबां करनियां शुरू कीतियां, उस्तादा के मत्थे ते पसीना आ गया। क्या सादो दिन रुक, पहले दस तू ओही है जेड़ा इत्थे बैठिया करदा सी। मैं किया हुजूर ओही हां। फरमाया मैं नहीं मनदा, अज ते इल्म दा समंदर है, अज ते तेरी जुबान मोती भी बखेरती है। मैं किया हुजूर बस तब्दीली आ गई। उन्हें किया क्यों कि किस तरह आई। मैं किया तुहाडे तालिब इल्मां नूं हाफिज़े ते माने मैनू मुहम्मद दे करम ते मान सी, अज आका ने मैनू नवाज दिता। फिर वो सादो दिन तफ्तजानी बन के जमाने ते चमके। उलमा बैठे ने, क्या अज कोई आलिम बन सकता है जब तक सादो दिन नूं ना पढ़ लवे। लिखियां किताबां मदारस में पढ़ाई जांदियां ने, मेरे मुस्तफा दे करम ने इस तरह नवाज दिता। इहदा की मतलब है कि मुस्तफा तालिब इल्मां नूं अपनी नजर विच रखदे, हुजूर तुलबा नूं अपनी नजर के अंदर रखते हैं। और बंदा मुखलिस होकर जदों दीन सीखे ना, अजकल तो शायद कुछ लोग कारोबार की नज़र नाल नाता भी पढ़ते हैं तो तकरीर भी करते हैं। अजकल तो रेट भी तय होते हैं, अजकल तो मुल भी लाए जाते हैं। मेरे दादा जी रहमतुल्लाह अलैह फरमाते सन, पुत्र अपना मुल ना लावी, हुजूर का नौकर बन के लवी, हुजूर के नौकर बेमुल होंगे ने, उन्हों का मुल नहीं आता। जेडे मुल लाते हैं फल नहीं पा सकते, जेडे बगैर मुल के काम करते हैं फिर अता मुहम्मद बंदियालवी जैसे उस्ताद कुल बन के जमाने से चमकते हैं। तो खैर जो बंदा मुखलिस हो जाता है ना, कोई काम रब की रिजा वास्ते करो। मेरे और तुहाडे पल्ले रब की रिजा वास्ते कुछ नहीं, इल्ला माशाअल्लाह। तुहानू बानिया ने महफल ने दावत दी, तुसी आ गए, 3 घंटे बैठो 4 घंटे बैठो, कोई मसला नहीं। सिर्फ इतना सवाल करना चाहना है कि जिस लगन नाल बानिया ने महफल की दावत से आयो, कभी जोर दे वक्त रब की दावत से भी उसी लगन नाल गए हो। इसका मतलब ही असी रब वास्ते खालिस नहीं, मुखलिस नहीं। दूसरा वाकया जिसका मैनू हुक्म दिता गया, मैं मार्की दाखिल हो रहा सा तो मैनू बुजुर्गों ने हुक्म दिता कि यह वाकया जरूर बयान करना।
اور اسی واقعہ تو بعد میں اپنی گفتگو ختم کر دیا گا کیونکہ محفل ابھی چلنی ہے. حضرت شیخ بزاز رحمت اللہ تعالی علیہ بہت بڑا نام ہے علمی دنیا کے اندر. ساری قوم نو کرکٹ کے کھلاڑیاں دے نام تے بڑے اچھے آتے ہونے, اپنے ملک دے نہیں دوسرے کافراں دے ملک دے بھی نہ کرکٹ کے کھلاڑیاں دے نام آتے ہوں گے. محافل میلاد بھی ساری جو بچیاں بھیناں ماواں بہندیاں نے انہوں نے ہر ڈرامے کا سین بھی پتا ہوتا ہے تے ہر اداکار اور اداکارہ کا نام بھی پتا ہوتا ہے. یارو کدی گھر اپنی خواتین کو یہ بھی پوچھو با حضور دی ازواج دے نام بھی تمہیں آتے ہیں, حضور دی بیٹیاں دے نام بھی تمہیں آتے ہیں. کتنے ایسے لوگ نے کہ جنہوں نے حضور دے بیٹیاں دے نام نہیں پتا. میرے بھائیوں میں دعوت فکر دینا ہے, کیا تمہیں پتہ ہے کہ عبدالعزیز پرہاروی کون سی؟ ساری قوم کو نہیں پتا. ساری قوم کو اتنا پتہ ہے کہ عنایت شاہ بس وہ رقص ہوندے سن تے نچدے سن تے بلے شاہ نو مرید بنا کے نچایا. تمہیں یہ نہیں پتا ہوئے گا کہ برے صغیر میں سب تو بڑی فقہ دی کتاب بھی عنایت شاہ نے لکھی ہوئی, کیونکہ جو جس لایا گلی تھی وہ پیچھے چلی, جس تو جو دسیاں اسا من لیا سانو پتہ ہی نہیں کہ اصل ہیرو کون نے. تو شیخ بزاز علیہ رحمہ آپ اپنی تن ورتی بیان کرتے ہیں. ایک ہوتی ہے جگ ورتی جو لوگوں کو سنی ہوئے, ایک ہوتی ہے تن ورتی جو اپنے نال بیتی ہو. فرماتے ہیں کہ میری تعلیم دا جو آخری دور سی نا وہ مکہ پاک گزریا. سینے حرم میں بیٹھ کے علماء کو پڑھتا بھی سن. کسی نے ترس کھا کے چھوٹا جہا کمرہ میں دے دیتا سی, کدی مل جاتا سی تو کھا لینا سا, نہیں سا ملتا تو آب زمزم ویسے ہی بھوک دی کمی پوری کر دیتا. لیکن میرے تے 3 دن ایسے گزرے کہ میں نے کھان واسطے کوئی چیز نہ ملی, پانی پی پی کے گزارا کر رہا سا, اور کسی کو منگدیاں بھی شرم آتی ہے. پرانے علماء فرماتے سن دین پڑھ دیاں تے ہاتھ نہیں پھیلانا, کسی اگے ہاتھ پھیلایا تے کل ہاتھ کے نہیں دساں گے. جڑے چودھری سامنے ہاتھ پھیلا لین نا پھر جمعے تے نہیں دس سکتے بس تیرا پتر شراب پیندا تے شراب دے بارے جو حکم کیے. جڑا کسی اگے ہاتھ پھیلا لین نا پھر نہیں دس سکتے بس تو سود کا کاروبار کرتا ہے اور سودی دے بارے جو حکم کیے. پھر حق دسنا مشکل ہو جاتا ہے, پھر زباناں گم ہو جاتی ہیں. حق کوئی دس سکتا ہے کہ جو بھوکا بھی رہے پھر بھی کبھی انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. سبحان اللہ سبحان اللہ. تو کہتے ہیں کہ تیسرا دن سی, بھوک بڑی شدت دی, میں اپنے حجرے وال جا رہا سا تو مکہ پاک دی گلی وچ مینوں ایک تھیلی ملی. کہتے ہیں کیا خوبصورت کپڑا سی اس تھیلی دا. میں نے تھیلی چکی تو اچھی خاصی وزنی سی, کسی دا مال سی لیکن اٹھا کے نہ میں اپنے کمرے چ لے گیا, بکسے چ رکھ دیتا, کھولیا نہیں, مور لگی سی اس دے اوتے. اگلی نماز واسطے جدوں سینے حرم وچ پہنچیا تو ایک بزرگ اعلان کر رہے سن کہ میری ایک تھیلی گری ہے, وہ میرا کوئی ضروری سامان ہے, اگر کسی کو ملی ہے تو مینوں دے دے, میں انعام دے طور پہ انہوں 500 دینار دیاں گا. ایک ہوندہ ہے درم, ایک ہوندہ ہے دینار. درم چاندی دے سکے نو کیا جاندہ سی, دینار سونے دے سکے نو کیا جاندہ سی. اور حضرت مولانا اشرف سیالوی شیخ الحدیث علیہ رحمہ فرماندے سن 4.5 ماشے سونا ایک دینار بھی ہوندہ سی. 4 ماشے سونا ایک دینار بھی ہوئے تے 500 دینار ہونے تے کتنے تولے بنتا ہے گھر جا کے حساب لا دیں. فرماندے نے میں جب اعلان سنیا تو گھبرا گیا, اس تھیلی اتنی قیمتی چیز کہ جدے پیچھے بابا 500 سونے دے سکے دے رہے. تو میں نے سوچیا کہ یہ سونے دے سکے لینا میرے واسطے جائز نہیں, کیونکہ میرے کو تھیلی اگر اس کی وہی ہے تو میں دے دیاں گا, میں پیسے مل جان گے, میرے تو کئی سال عشرت نال گزرن گے.
میں کیا بابا جی نماز پڑھ کے ذرا نا میرا اتنے حجرا ہے اتنے چلو شاید تہاڈا کام بن جائے. میں بابا جی کو لے کے نال چلا گیا. میں نے رستے پوچھ لیا کہ تھیلی دا رنگ کیسا سی, کپڑا کیسا سی. میں سمجھ گیا کہ تھیلی اسے بابے دی. میں نے جدوں تھیلی بکسے چوں نکالی تو اس نے کہا کہ جس رب دے گھر وچ کھڑے ہو کے میں اعلان کیتا ہے نا وہ دی ذات دی قسم ہے کہ یہی تھیلی میری. میں تھیلی حوالے کر دیتی. بابا جی تہاڈی امانت رکھو. میں کھولی نہیں کیونکہ مور لگی سی. بابے نے اپنی کمر نال بنی 500 دینار کی تھیلی کھولی. کہندا بیٹا تیرا انعام ہے. کہندے نے ہاتھ تو اگے بڑھایا لیکن دل نے آکھیا ظالمہ کوئی کام تے رب واسطے بھی کر لیا. واہ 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 واہ. وہ تھیلی اگے کر لے سن. میں ہاتھ پیچھے کر کے کیا بابا جی نہیں, پیسے بھی تہاڈے نے, تھیلی بھی تہاڈی ہے, مینوں تو ملی سی, میں تو استعمال ہی نہیں سا کر سکتا, میرے واسطے تو جائز ہی نہیں سی. بابے نے کیا پتر میں خوشی نال دے رہے ہیں. میں کیا نہیں, یہ بدلہ تہاڈے کولوں نہیں رہنا, رب کولوں رہنا. بابے نے تھیلی دا منہ کھولیا تو وچوں کچھ دینار نکال کے کیا چل یہ رکھ لے. میں کیا جدوں کم واسطے رب واسطے کم کرنا ہے تو پھر کچھ کی لینے, پھر وہ جانے تے میں جانا. بابے نے کیا ہوں تینوں دساں اس تھیلی کی ہے جو گمی سی. انہیں کھولی, ہیریاں دا ایک ہار سی, اور میں زندگی کتنی چمک دی چیز کدی نہیں سی دیکھی. اکھاں چندی آ گئیاں, ادھر سونے دے سکے ادھر ہیرے ہی ہیرے. برل بابا دعا دیتا چلا گیا. شام تک مینوں بھی کھانا مل گیا. وقت گزریا, کئی ہفتے گزرے, مہینے گزرے, 2 سال گزر گئے. مینوں پتہ چلیا کہ نیشا پور دے قریب ایک جگہ تے نا مدرسہ, اتھے استاد کی ضرورت ہے. تو میں سفر شروع کیتا. سمندری سفر سی, جا رہا سا, رستے طوفان آیا, بیڑا اس کی نظر ہو گیا اور وہ بیڑا غرق ہو گیا. مینوں لوگاں دا نہیں پتا کہ جیندے مرے کی ہویا, لیکن ایک پھٹا میرے ہاتھ آیا سی. میں تیردا تیردا ایک جزیرے تک پہنچ گیا. قریب ایک مسجد نظر آئی. میں سمجھ گیا مسلمان آباد نہیں. مسجد میں جا کے میں نے وضو کیتا, شکرانے دے نفل پڑھے, پھر بیٹھ کے قرآن کی تلاوت کرن لگ پیا. تو لوگ میری آواز سن کے آئے. میں خاموش ہو گیا. تو کہندے نے تو قرآن پڑھ لینا ہے. میں کیا پڑھا بھی لینا. انہوں نے کیا کہ ساڈے امام صاحب چند دن پہلے فوت ہو گئے ہیں, تو سانوں کوئی نماز پڑھان والا نہیں, تو اتنے ساڈا امام بن جا. اسی اچھی تنخواہ دیا, تینوں کر دیا. میں نے کیا میں جس مقصد واسطے جا رہا سا اتنے پورا ہو رہا ہے, تو میں اتنے رہ گیا. چند دن گزرے, مینوں ایک کاغذ کا ٹکڑا ملیا, قلم دمات لے کے میں ایک حدیث لکھ رہا سا. تو لکھدا دیکھ کے انہوں نے کیا تو لکھنا بھی جاننا ہے. میں کیا ہاں. کہندے نے سانوں لکھنا بھی سکھا, تیری تنخواہ ڈبل کر دیں. بڑی میری عزت کے عالم بھی ہے, لکھنا بھی جانتا ہے, پڑھا بھی سکتا ہے, قرت بھی اچھی ہے, نیک بھی بڑے. چند دن اور گزرے تو مینوں لوگ کہنے لگے کہ تسی جوان ہو, اکیلے رہنا اچھا نہیں. ساڈے جو استاد سن جو فوت ہو گئے نے, انہوں دی بیوی تو پہلے فوت ہو گئی سی, ایک انہوں دی جوان کماری بیٹی رہ گئی ہے. اجازت ہوئے تو اس بچی کی رضا معلوم کر کے تہاڈا نکاح نہ کر دئیے, وہ بھی ایک عالم کی بیٹی ہے. میں کیا ٹھیک ہے, تسی اگر چاہتے ہو تو میں کر لواں گا. رضا معلوم ہو گئی, نکاح ہو گیا. میں دولہا بن کے اپنی دلہن دے کمرے گیا, وہ حجاب کر کے بیٹھی سی. کہندے نہیں کہ میں نے سلام کیتا, اس نے جواب دیتا. میں نے گھونگٹ اٹھایا تو وہی ہار جو بابے والا سی اس لڑکی دے گلے چ پیا ہوا. فرماتے نے کہ میں تو لڑکی نال گل کرنا ہی بھول گیا. میں تو سوچن لگ پیا وہ باوا کون سی, یہ ہار اتنے کس طرح آیا, اس لڑکی نو کیویں ملیا. اسی سوچ وچ نہ فجر دی آزان ہو گئی. میں ساری رات ہار دیکھتا رہا, بیوی نال بات تک نہ کیتی ہے. واقعہ علماء دیوبند نے بھی لکھے, بات تک نہ کیتی. آزان ہوئی, میں مسجد چلا گیا. خواتین میری بیوی کو لائیں. بیوی میری نے دسیا کس لالچی بندے نال تسا میرا نکاح کر دیتے. وہ ساری رات ہیریاں دا ہار ویکھدا رہا, میرے نال تے گل بھی نہیں کیتی.
इतना लालची आदमी। बीवियां ने अपने खानदान में दसिया, मैं अजे फजर पढ़ा के मस्जिद में बैठे ही साथी वो आगे उन्हें कहा मौलवी साहब बड़ा दुख होया, तुसा लड़की का दिल तोड़िया। वो कहती है तुसी सारी रात हार ही देखते रहे हो। मैं क्या बैठो हुण तुहानूं दसां क्यों देखदा रहा। मैं फिर माजी का वो किस्सा दोहराया। जदों मैं सारी गल दसी ना कि यह हार मैनू मक्के की गली चो मिलिया सी ते मैं उस बाबे नूं दिता सी जो इसका मालिक सी। मैं सोचता रहा वो बाबा किधर है, हार इत्थे किस तरह पहुंचया। तो मस्जिद नारा तकबीर रिसालत नाल गूंज उठी। मैं किया तुहानूं की होया? उन्हें किया वो ही साडा इमाम सी जिसनूं तू उत्थे वेखिया सी, वो ही इसी लड़की का बाप सी। और असी नारा इस वजह तो मारे है, अल्लाह की हमद इस वजह तो बयान की है। वो जदों वापस आए सन तो अक्सर कहते सन लोगों मैं जिंदगी जना एक ही वेखे है, मैं जिंदगी मर्द एक ही वेखे है। ना सोने की चमक ना हीरियां की चमक की अख में लालच पैदा कर सकी। मैं एक वेखे है जिन्हें सोना होंदियां भी कम रब वास्ते कीता है, हीरे होंदियां भी कम रब वास्ते कीता है। ना हीरियां भी खियानत की ना सोना लिया। कहते सन दुआ करो एक बारी कदी फिर मिले, मैं अपनी बेटी उहदे हवाले करके जाना, मैं अपनी बेटी उहदे निगाह च दे दिया। असां ते नारे मारे सन कि साडे उस्ताद की मुराद पूरी हो गई। मैं क्या हुण मेरी भी ते सुनो, जे वो दीनार रख लैंदा ये इनाम ते ना मिलता। मैं रब वास्ते कम कीता सी, रब हीरियां दा मालक भी मैनू बनाया, हीरियां वाली दा मालक भी मैनू बना दिता है। बस मुखलिस हो के अपने रब वास्ते कम करो। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह। सुभान